اہل بیت نال محبت ایمان دا حصہ، ایمان دا معیار حضرات، ایمان دا جز ہے۔ ادھر میری طرف ویکھو، گل ذرا دھیان نہ سنو۔ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم عشاء پڑھ کے آقا گھرے چلے جاندے نے۔ اسامہ بن زید آئے، دروازہ کھٹکھٹایا، میرے تیرے مرشد پاک نے اوپر چادر لئیے، چادر اوڑیے، نبی پاک بار دروازے تے آئے نے۔ اسامہ بن زید ویندے نے، اینج لگدا جویں چادر دے نیچے کچھ چھپایا ہے۔ آندا سونیا چادر دے نیچے کیے؟ اے محبوبہ تواڈے ہتھاں دے اوپر چادر دے نیچے کیے؟ اے کیڑی چیز چادر دے نیچے چھپائی ہے؟ امام کائنات نے سجے بازو تو چادر دا پلو ہٹایا اور پاک پتن دیو باسیو رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں جدو سجے بازو تو چادر دا پلو ہٹایا اسامہ ویندے نے سجی بانتے میرے پاک پیغمبر دا عظیم دو ترا جناب حسن پاک بیٹھا ہے رضی اللہ تعالیٰ نو میرے مرشد پاک نے کھبے بازو تو چادر دا پلو ہٹایا کھبے بازو تے جناب حسین پاک بیٹھے نے رضی اللہ تعالیٰ نو میرے آقا فرمان دینے اسامہ یہ دونوں میرے جنتی پھول نے محمد انہوں سنگیا کردہ ہے اور تواڈے واسطے پھل گلاب دا ہوئے گا کسے واسطے پھل کلیاں دا ہوئے گا میرے آقا فرمان دینے میرے واسطے میرے دونوں پھل جنتی پھل نے ایک جناب حسن دوسرا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہما حضرات ذرا غور کرنا توجہ فرمانا ایک روایت اندر آندہ آقا فرمان دینے عرشاں والے ربا جیڑا بندہ حسین نال محبت کرے ربا تو انہوں اپنا پیارا اپنا محبوب بندہ بنا لے پتہ لگیا خدا دی قسم جناب حسین محبوب مصطفیٰ بھی نے محبوب خدا بھی نے آقا فرمان دینے حسین میرے وچوں میں ان دے وچوں حسن میرے وچوں میں حسن دے وچوں اے میرے پاک پیغمبر دے عظیم دوترے حضرات ذرا گل سنیا تیان نال حضرت ابو بریدہ رضی اللہ تعالیٰ نو فرمان دینے روایت ترمذی دیئے مرشد پاک ایک دن خطبہ دے رہے نے مسجد نبوی جمعہ پڑھا رہے نے نبی پاک خطبہ ارشاد فرما رہے نے خطبہ دیندیاں نظریں جب بار گئی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دونوں عظیم دوترے سیدہ فاطمہ نے کرتے سرخ رنگ دے لمبے لمبے کرتے پہنائے اے دونوں مسجد نبوی اندر آ رہے نے کرتے پیران دے نیچے اڑے کدے جناب حسن زمین تے گردے نے کدی جناب حسین زمین تے گردے نے رضی اللہ تعالی عنہما تے در کیے جگان دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منظر ویکھیا میرے پاک پیغمبر علیہ السلام جمعہ پڑھا رہے نے خطبہ دے رہے نے حضرات میں ذمہ داری نال بات کر رہا ہوں میرے پاک پیغمبر ویندے نے جناب حسن زمین تے ڈگ پہ جناب حسین زمین تے ڈگ پیندے نے کدی حسن کھڑا ہو جاندہ ہے کدی جناب حسین کھڑے ہو جاندے نے رضی اللہ تعالی عنہما میرے مرشد پاک دیاں نظران حسنین کریمین تے پیانا نبی پاک خطبہ بند کر دیندے نے جمعہ پڑھانا بند کر دیندے نے خطبہ روک دیتا ہائے میرے اللہ صحابہ منظر ویندے نے کی بن گیا اے کی منظر ہے امام کائنات نے جمعہ بند کر دیتا ہے خطبہ بند کر دیتا ہے اے نوجوانوں بابیو رب ذوالجلال دی عظمت نو گواہ بنا کے آکھاں میرے پاک پیغمبر منبر تو نیچے اتر آئے آقا صحابہ دیاں صفاں چیر دیاں میرے آقا باہر تشریف لے گئے جتے حسن و حسین گرے پینے میرے پاک پیغمبر قریب چلے جاندے نے آقا دونا دوتریاں دے کول جا کے زمین تے بے جاندے نے جناب حسن پاک نو کڑا کیتا اندے کپڑے جھاڑے مرشد پاک نے سینے لالے آئے امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے جناب حسین پاک نو کھڑا کیتا، اندے کپڑے جھاڑے، انو بھی سینے نہ لایا، دونا دوتریاں دا منہ چمیا، ہونٹ چمے، بوسے لے، سینے لایا، میرے تیرے مرشد پاک نے دونا نو چکیا، پھر دوبارہ ممبر تے آ کے خطبہ جمعہ پڑھانا شروع کر دیتا ہے، خطبہ دینا شروع کر دیتا ہے۔ اور نوجوانوں بابے ہو، جس مرشد پاک نو اپنے دونا دوترے اندر ڈگنا مسجد نبی اندر ڈگنا گوارا نہیں، جس پیغمبر نو دوترے اندر زمین تے ڈگنا گوارا نہیں، اگر اونا نو کربلا دے اندر کٹ دیتا جائے، حضرات امام حسین نو کربلا دے اندر ذبح کر دیتا جائے، امام کائنات کی میں برداشت کرنگے، اور جیڑا نبی دوترے دا ڈگنا گوارا نہیں کر سکتا، وہ کٹنا کی میں گوارا کرے گا۔ حضرات ادھر میری طرف کو اسے بات دی کسے نے محبت نال انج ترجمانی کی تھی ہے، آندہ کی ہے، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، بڑی مشہور و معروف حدیث دا ترجمہ، حسنین دے آنے تے خطبہ بھی چھڑ کے آقا، دونا نواسیانو دوہا نواسیانو ہے سینے دے نال لایا، پھر کو حسنین نو نبی نے، یعنی حسن و حسین رضی اللہ تعالی عنہما، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، حسنین نو نبی نے گودی وچ کھڑایا، منہ وچ دوہاں دے اپنا، منہ وچ دوہاں دے اپنا، ہے لو عابدان پایا۔ حضرت ابو ہریرہ فرما رہے میں، نوجوانوں بابیو رب دا واسطہ جے، اہل بیت دی محبت اندر بڑی پیاری حدیث سنان لگا۔ حضرت ابو ہریرہ راوی نے ذمہ داری نال بات کر رہے ہیں، ایک دن میرے پاک پیغمبر سفر تے جا رہے نے، اچانک دونا نواسیاں دی رون دی آواز آئی، آقا فرماندے نے بیٹی فاطمہ حسن و حسین کیوں رون دینے پہ رضی اللہ تعالی عنہما، سیدہ فاطمہ دی بابا گھر دے اندر کھان واسطے کچھ نہیں، پین واسطے پانی نہیں، دونوں تواڈے عظیم دوترے بلک رہے نے، پیاس دی وجہ نہ رو رہے نے۔ آقا فرماندے نے صحابیو انج کرو کوئی ذرا پانی تلاش کرو، پانی تلاش کیتا گیا، بوند پانی دی گھٹ بھی پانی دا نظر نہ آیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے جگاں دے پیر نو دسیا گیا، سونیا پانی کوئی نہیں، پانی نظر نہیں آیا۔ امام کائنات دونا دوتریاں دا رونا میرے پاک پیغمبر نو برداشت نہیں ہویا، آقا گلی بازار اندر بہ جاندے نے، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا بیٹی فاطمہ انج کر جناب حسن پاک نو باہر بھیج دے، رضی اللہ تعالیٰ نو۔ حضرت حسن باہر آئے، میرے پاک پیغمبر نے اپنے دوترے جنتی نواب جنتی سردار جناب حسن، عمر کوئی 5-6 سال، حضرات 5.5 سال دی عمر، 4 سال دی عمر ہے، میرے پاک پیغمبر نے اپنے دوترے حسن نو پڑھیا، سینے لایا، منہ متھا چمیا، اندے آنسو صاف کیتے، بچہ روئی جاندہ ہے، پیاس دی وجہ نال بلکی جاندہ ہے۔ میرے تیرے مرشد پاک نے اپنی زبان مبارک کڈی،
اے پاک پتن دیو باسیو میں پیدل خبرہ نہیں چھڑ رہا ذمہ داری نال بات کر رہا ہوں میرے مرشد پاک نے اپنی زبان مبارک بار کڈیے جناب حسن پاک دے منہ دے اندر پا دیتی میرے آقا دا عظیم دو طرح حضرت حسن رضی اللہ تعالیٰ نو مرشد پاک دی زبان نو چوسی جاندہ ہے خدا دی قسم زبان مصطفیٰ دی چوسن والا حسن پاک ہے ان زبان وچو دودھ دیا نیران جا شہد دیا نیران پانی دے چشمے چلائے اتے اللہ پاک کی بہتر جاندہ ہے اے او نبی ہے خدا دی قسم اگر انگلی دا اشارہ کرے رب چند دو ٹوٹے کر دے وے او نبی ہے برتن اندر ہاتھ پاک کے بار کٹے رب پنجا انگلہ چو پانچ نیران پانچ چشمے چلا دے وے اسے مرشد پاک نے اپنی زبان دو ترے دے منہ اندر پائی دو طرح نواسا حضرت حسن مرشد پاک دی زبان چوسی جاندہ ہے صحابہ منظر بیندینے پہ بھوک ختم ہو گئی بچہ رونو چپ ہو گیا امام کائنات نے سینے لایا پھر میرے آقا نے اس بچے نو گھرے روانہ کر دیتا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے بیٹی فاطمہ انج کر حسین پاک چھوٹے بیٹے نو دربار بھیج دے حضرت حسین بار آئے رضی اللہ تعالیٰ نو روئی جاندے نے پیاس بھوک دی وجہ نال روئی جاندے نے بے چین نے میرے تیرے مرشد پاک نے دو ترے نو سینے لایا آنسو صاف کیتے اپنی زبان مبارک کٹی جناب حسین پاک دے منہ اندر پا دیتی ہے وہ جناب حسین پاک میرے مرشد دی زبان نو چوسی جاندہ ہے خدا دی قسم کیا سین ہوئے گا کیا منظر ہوئے گا نواسے واری واری نانا پاک محمد دی زبان نو چوسی جا رہے نے اللہ پاک نے پکاں ختم کر دیتیاں نے پیاسا مک جاندیاں نے میرے مرشد پاک نے جناب حسین نو گھرے بھیجیا آپ اگے سفر تے روانہ ہو پے ایک آندہ سونے پہلے پریشان سو ہن مسکرائی جاندے ہو آقا فرمان دینے پروانے ہو پہلے جنتی نواب جنتی سردار روندے سن پہ محمد پاک بھی پریشان ہو گیا ہن جنتی شہزادے خوش ہو گئے نے انہا شہزادیاں دا نانا محمد بھی خوش ہو گیا صلی اللہ علیہ وسلم حسنین نو نبی نے سینے نال لایا منہ وچ دوہاں دے اپنا منہ وچ دوہاں دے اپنا ہیلو عابدان پایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا اور میرے تیرے پاک پیغمبر کی فرما رہے نے حسن و حسین میری جنتیاں بہاراں حسن و حسین میری جنتیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین نو نبی نے گودی وچ کھڑایا اور امام کائنات کی فرما رہے نے حسنین جنت سردار نوجوان امام کائنات دن لوکو حسن و حسین جنتی نوجوانان دے سردار ہونگے انہاں دی ماں فاطمہ جنتی عورتان دی سردار پتر جنتی نوجوانان دے سردار ہونگے ماں جنتی بیبیاں دی سردار ہوئے گی حسنین جنت سردار نوجوان حسنین جنت سردار نوجوان امان عورتان دی فاطمہ نے عورتان دی
شاہی دا تاج پایا پھر کہو حسنین نو نبی نے سینے نال لایا۔ حضرات حسنین کریمین کون نے؟ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات ذرا گل دھیان سنو، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن عشاء پڑھی، حضرات بدل بن گیا، موسم خراب ہو گیا، نیرا چھا گیا، بدل بنے نے۔ میرے آقا حضرت ابو ہریرہ نو فرمایا، ابو ہریرہ اے حسن و حسین نو چک لے، جا جلدی نال علی پاک فاطمہ رضی اللہ تعالی عنہ دے حوالے کر کے آ۔ عشاء تو بعد دا ٹائم میں ہنیرا چھا گیا ہے، رات دا ٹائم بدل بن گئے نے، جلدی نہ بچیاں نو گھرے پہنچا دے، بارش دا شدید امکان ہے۔ حضرات گلی اندر حضرت ابو ہریرہ ترن لگے ہو، اہل بیت نہ پیار کرن والے ہو، خدا دی قسم شان حسنین کریمین اندر جڑی روایت پیش کرن لگا وہاں تو آڈے دل باغ باغ ہو جان گے۔ جدوں گلی اندر چاتی ماری حضرت ابو ہریرہ فرماندے نے، ہنیرا اتنا چھایا ہے کچھ نظر نہیں آ رہا، اندھیرا بڑا ہے، میں پریشان گلی اندر تراں کیویں۔ اچانک رب ذوالجلال دی قسم آسمانی بجلی کڑاکا مار دیئے۔ السلام جڑی آسمانی بجلی ہے انہیں لشکارہ ماریا، اور پاک پتن دیو باسیو جدو آسمانی بجلی کڑاکے مار دیئے، لشکارے مار دیئے، ایک سینکڑ واسطے زمین تے روشنی، پھر اچانک اندھیرا چھا جاندہ ہے۔ کعبہ دے رب دی قسم حسنین کریمین دی عظمت سن لے، رب ذوالجلال نے بجلی دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے، آسمانی بجلی دیاں ڈیوٹیاں لائیاں، نبی پاک دے دوترے کرے جانا چاندے نے، جنتی نواب جا رہے نے، گلی اندر بڑا اندھیرا چھایا ہے، نی بجلیے میں تیرا رب کہہ رہے ہوں، لشکارہ مار تے اتنی دیر تک کھڑی ہو جا، اتنی دیر تک گلی بازار اندر روشنیاں کر دے جب تک نبی پاک دے دوترے خیری سلامت اپنے گھر پہنچ نہ جان۔ خدا دی قسم جب تک حسنین کریمین کروں میرے پاک پیغمبر کو الوداع ہو کے اپنے گھر تک نہیں پہنچے، آسمانی بجلی نے اتنی دیر تک بازار اندر روشنیاں کر دیتیاں نے۔ حضرات اے اہل بیت نبی پاک دے دوترے، میرے پاک پہ اہل بیت نبی پاک دیاں بیویاں بھی اہل بیت بیویاں پہلے نے۔ حضرات اہل بیت وچوں میں مرشد پاک نے جنہ جنہ دا نام لیا، علی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اور حسنین کریمین، یا جنہ لوکاں تے مرشد پاک نے فرمایا صدقہ حرام ہے، او اہل بیت نے انہاں دا مقام کیا، انہاں دی عظمت دے کیا کہنے۔ حضرات میں حسنین کریمین دی شان اندر کوئی دو چار جملے اور بھی بولنا۔ بھائیاں نے ڈیوٹی لائیے، ایک دن عمر ابن خطاب مل کے کو رسی اللہ صحابہ دا حسنین کریمین نال پیار ویکھو۔ علی پاک نے ایک دن جناب حسن موڈیاں تے چکیا، سیدنا ابو بکر صدیق سامنے آیا رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو بکر فرمان دینے علی اے بیٹا کندہ ہے؟ علی پاک فرمان دینے ابو بکر بیٹا میرا ہے۔ حضرت علی مسکرا کے حضرت ابو بکر علی پاک نے مسکرا کے دینے علی اے بیٹا تیرا ہے، خدا دی قسم چہرہ مصطفیٰ دائے، بیٹا تیرا چہرہ نبی پاک دائے، علی تیرے بیٹے حسن دا چہرہ تیرے نال نہیں بلکہ آمینہ دے لال نال بہتا ملدا جلدا ہے۔ حضرات صحابہ دا پیار۔ ایک دن جمعہ دا دن حضرت عمر ابن خطاب جمعہ پڑھا رہے نے، ادھر میری دروے کو جمعہ پڑھا رہے نے، تقریر کر رہے نے، خطاب تقریر بڑی ولولہ انگیز، حضرات خطاب بڑا عالی شان ہے۔ ادھر تین نوجوان مسجد نبی دے دروازے تے اچانک جمع ہو گئے،
तीन नौजवान कौन ने? दो जनती जवाना दे सरदार अली पाक दे शहजादे हसनैन करीमैन ने रज़ी अल्लाह ताला अन्हुमा। हसन हुसैन मस्जिद नबी दे दरवाजे ते आए, अंदर दाखिल हो रहे। इधर उमर इब्ने खत्ताब दा बेटा भी दरवाजे ते आ गया। तीनों नौजवाना दी मुलाकात मस्जिद दे दरवाजे ते हो गई। मस्जिद भी पाक पैगंबर दी मस्जिद नबी है। इधर तकरीर हो रही। उमर इब्ने खत्ताब बड़ा बलबला अंगेज खताब कर देने पे हजरत हुसैन वेंदे ने रज़ी अल्लाह ताला नो। आंदे ने उमर जिन्नियां मर्जी तकरीरां कर ले, जिड्डा मर्जी वड्डा खतीब बन जा, है ते मेरे नाने पाक मुहम्मद दा नौकरी। हजरत हुसैन पाक मस्जिद नबी दे दरवाजे ते आंदे ने। जिन्नियां मर्जी तकरीरां चंगियां कर, खताब जिवें मर्जी कर, है ते मेरे नाने पाक मुहम्मद दा नौकर गुलाम कमी। ए गल कही उमर इब्ने खत्ताब दा बेटा सुनदा है, आंदा मैनू गल दिल ते गिरां गुजरी चंगी नहीं लगी। इधर की मस्जिद अंदर बह गए। हजरात जुमे तू बाद दा टाइम है। उमर इब्ने खत्ताब करे चले गए। पुत्र जाके आंदा बाबा अब्बू जी यकीनन जुमा पढ़ा के तुसा थके हो, पर एक गल मैं तुहाडे नाल करना चाहना। उमर आंदे ने पुत्र केड़ी बात करना चाहना है? पुत्र आंदा बाबा अज तुसा जुमा पढ़ा रहे सो, खुतबा दे रहे सो मस्जिद नबी दे दरवाजे ते। नबी पाक दे दोतरे हुसैन पाक ने फरमाया रज़ी अल्लाह ताला नो, उमर जिन्नियां मर्जी तकरीरां खताब कर लवे, जिड्डा मर्जी खतीब ते हुक्मरान बन जावे, है ते मेरे नाने दा कमी, मेरे नाने दा नौकर गुलाम। ए हुसैन पाक ने मस्जिद नबी दे दरवाजे ते गल कही। हजरत उमर लेटे हुए ने। जदों पुत्र ने गल सुनाई जल्दी नाल चुकन्ने हो के उठ के बह गए, जिवें पहली दफा बंदा गल तवज्जो नाल नहीं सुनदा। ए हाल सी। जदों एक गल सुनी ते फिर बोल के आंदे ने पुत्र बेटा गल की है, गल दोबारा सुना, किन्ने आख्या की आख्या है, जरा दोबारा गल दी वजाहत कर दे। हजरत उमर दा बेटा आंदा बाबा अज जनती नवाब जनती भुल नबी पाक दे दोतरे हुसैन रज़ी अल्लाह ताला अन्हु ने फरमाया कि उमर जिड्डा मर्जी खतीब बन जाए, है ते मेरे नाने पाक दा नौकर, है ते अहले बैत दा गुलाम, है ते साडा कमी। ए हुसैन ने गल की थी अबू मैनू चंगी नहीं हो लगी। उमर इब्ने खत्ताब सुनदा अखां चों ज़ार सुन निकल पे। आंदे ने पुत्र इहदे अंदर नाराज होने वाली गल नहीं होए पुत्रा। जल्दी नाल उमर खत्ताब उठे। उमर बिन खत्ताब उठे, कागज चुके है, पैलसन चुकी। आंदे ने पुत्र रब दा वास्ता ही जा हुसैन कोल, हुसैन नू जाके कवी हुसैन तुहानू रब दा वास्ता जे जेड़ी गल तुसा ज़बान नाल आखीए ओ गल कागज ते लिख के सैन कर दो कि मैं तुहाडे नाना पाक मुहम्मद दा नौकर कमी गुलाम। ए गल कागज ते लिख दियो ते नाल अपने सैन भी कर दियो। हजरत उमर ने अपने पुत्र नू कागज कलम दे के रवाना किया है। ये दौड़दा हुसैन पाक कोल गया। आंदा मेरे अबू जी ऐ कह रहे ने अगर तुसा कमी नौकर गुलाम किया है कि मुहम्मद पाक दा उमर गुलाम नौकर है, ए गल कागज ते लिख दियो नाले सैन कर दियो। हजरत हुसैन ने सैन भी कर दिते, गल भी लिख दी। ए पर्ची रुका जदों उमर इब्ने खत्ताब को लाया, रुका फड़िया नाले चुमदे ने नाले रोंदे ने। आंदे ने पुत्रो जदों उमर फौत हो जाए और बेटे हो जदों उमर दुनिया तू चला जाए, मेरा कफनो दफन दा इंतजाम करन लगो ना। ए रुका ए पर्ची मेरे कफन दे अंदर दे दिया जे,
ایک گواہی ہے، یہ میرے کل حسین پاک دی گواہی ہے۔ کل قیامت نو میں رب دے دربار اندر کہاں گا عرشاں والے ربا جنتی نواب جنتی پھل نبی پاک دے دوترے نے اے لکھ کے دیتا ہے کہ عمر اہل بیت دا غلام ہے، عمر محمد پاک دا کمی غلام۔ حضرت عمر آندن بیٹے ہو اے رکا کفن دی اندر رکھ دیا جے، میرے واسطے نجات لی اے رکا ہی کافی ہے۔ جس رکے تے لکھے ہے کہ عمر جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کمی تے غلام۔ نوجوانوں خدا دی قسم صحابہ دا اہل بیت نال پیارے، میں کڑی کڑی بات عرض کراں، بات کتے دور نہ چلی جائے۔ او دوزخ وچ نہیں سڑ دے جند آقا نال پیار نے، ذرا مل کے کہہ دے او دوزخ وچ نہیں سڑ دے جندے آقا نال پیار نے۔ ابو بکر عمر عثمان علی اے چار نبی دے یار نے۔ تھوڑا دل نہیں پیا کرتا، چلو میں بات نو ختم کر دیا۔ میرے پاک پیغمبر دا دوترا جناب حسین رضی اللہ تعالیٰ نو سن 61 ہجری حضرات گل ختم کریے، بات مکا دیا۔ 61 ہجری کربلا دا میدان محرم دی داسے ادھر کیے کوفیاں نے رکے لے کے خط لے کے بلایا بھی آپ، تلوارہ لے کے مقابلے اندر بھی آپ آئے، گھیرا تنگ کر دیتا، کربلا دے میدان اندر پانی بند کر دیتا۔ سیدنا حسین دے بھتیجے بھی شہید، بیٹا بھی کٹ گیا شہید، واری واری اہل بیت کٹ دے جا رہے نے۔ میرے پاک پیغمبر دی دوتری حسین دی ماں جمی بہن سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حسین پاک دے چھوٹے 6 مہینے آندے علی اصغر نو چک کے لے کے باہر آئیاں خیمے تو باہر آندیاں نے ویر حسین قصور تے ساڈا بھی کوئی نہیں، اینا کوفیاں نو آکھو جے تسا ساڈا قصور سمجھ لے آئے، اس بچے دا کی قصور ہے جڑا پانی دی بوند بوند تو ترس رہا، کوفیوں پانی دی گھٹ دے دیو۔ جناب حسین پاک نے 6 ماہ دے بیٹے علی اصغر نو چکیا، جیندے پانی دی پیاس دی وجہ نال ہونٹ بھی خشک ہو گئے نے۔ حسین پاک بارہ کے آندے نے اوے کوفیو گل سنو، آؤ میں تو انو ایک گل سناواں۔ آندے خدا دی قسم بڑا رکت امیز خطبہ دیتا ہے، اگر حسین پاک دا خطبہ پہاڑ تے رکھیا جائے پہاڑ بھی ریزہ ریزہ ہو جائے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دوترا حسین رضی اللہ تعالیٰ نو میرے آقا دا عظیم نواسا آندہ اے کوفیوں، آؤ میں تو انو مدینے دی ایک گل سنانا وا۔ ایک دن مدینے پانی دا قحط پہ گیا، پانی مک گیا، لوگ تڑپ دینے پہ، 2 بچے پانی دی بلک دی پانی دی پیاس دی وجہ نال تڑپ دینے پہ بلک دینے پہ، 2 بچے رون دینے پہ۔ محمد پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ لگا، نبی پاک جلدی نہ لائے، آندے نے دونہ بچیاں چو بڑے بیٹے نو ذرا باہر بھیجو، بڑے بچے نو باہر کلے آ گیا۔ نبی آندے نبی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس بڑے بچے نو سینے لایا، منہ متھا چم کے اپنی زبان کڈی، بچے دے منہ اندر پا دیتی تاکہ پیاس مک جائے، بچہ رون تو چپ ہو جائے۔ رون دے بچے نو محمد پاک نے اپنی زبانوں دے منہ اندر پاکے ان دی پیاس نو ختم کر دیتا، چپ کرا دیتا۔ حضرت حسین ایک کربلا دے میدان اندر آندے نے کوفیو، جدو بچہ چپ کر گیا نبی پاک فرمان دینے اس بچے نو کرے پہ جو تے چھوٹے بچے نو این دے تو جڑا چھوٹا ہے ذرا انو بار گھل دیو۔ اس چھوٹے بچے نو بھیجیا گیا، وہ بھی پیاس دی وجہ نال رو رہی ہیں، بچیاں دا رونا محمد پاک نو برداشت نہیں ہویا۔
نبی پاک نے چھوٹے بچے نو سینے لا کے اپنی زبانوں دے منہ اندر پائی تھی، ان دی پیاس بھی ختم کر دیتی۔ اوے کوفیو میں تانوں دساں او دو بچے کون سن؟ اونا دونا بچیاں نو جنہاں نو پیاس لگی محمد پاک نے اپنی زبان منہ اندر پا کے پیاس ختم کی تھی۔ اونا دونا بچیاں جو چھوٹا بیٹا جناب حسین میں فرماندے نے کوفیو اگر حسین پیاس دی وجہ نہ روئے محمد پاک تڑپ جان حسین دی پیاس ختم کر دین۔ کوفیو کی قصور ہے میرا تے میرے بچیاں دا تساں کربلا دے اندر پانی بند کر دیتا، پانی بند کر دیتا جے کی قصور ہے؟ اور کی قصور ہے؟ میں تو اڈا کی بگاڑے کیوں پانی بند کیتا جے؟ تے انج اپنے ننے علی اصغر نو چکے آندے نے کوفے والے ہو قصور تے میرا بھی کوئی نہیں، اے بچے دا کی قصور ہے؟ پانی دی بوند بوند تو ترس رہا، کوئی پانی دی گھٹ دے دیو۔ ایک کوفی نے تیر ماریا علی اصغر دی حلق اندر لگتا خون دے پھوارے تتیریاں نکل دیاں نے، بچہ دم توڑ جاندہ ہے۔ حضرت حسین پاک نے تیر کھچے ہے، خون دی لپ بھر کے آسمان دی طرف سٹی، فرمایا عرشاں والے بے خلے اپنے خاندان دی آخری نشانی بھی قربان کر دی تھیا۔ ادھر کیے پانی باندے میرے حسین دا پھر بھی نوجوان لڑ دینے پہ 3 دن دے ترہائے سید ہویاں خشک زبانہ، پھر بھی ود ود کے جانا دیتیاں میرے غازی شیر جوانہ۔ حضرات محرم دی 10 ساتھی کٹ گئے، بچے شہید ہو گئے۔ حضرت حسین دا ایک کوئی بیٹا بیمار کربلا علی اوس جنو زین العابدین کیا جاندہ ہے۔ حضرات بعد روایات اندر ابو بکر و عمر انہاں دے نام نے، لیکن جو مشہور و معروف نے میں وہ دس رہا ہوں۔ زین العابدین بیمار ایک خیمے دی اندر ہی پہنے، باقی بچے کٹ گئے، سب 72 ساتھی شہید ہو گئے نے۔ حضرت حسین خیمے اندر گئے رضی اللہ تعالیٰ نو، عورتاں نو جمع کر کے بچیاں بیٹیاں نو جمع کر کے آندے نے رب دے حوالے ہون جا رہے ہیں، رب نے چاہیا تے جنت اندر ملاقات ہوئے گی۔ نالے حسین آندے نے او میری لخت جگر مدینے والی سغرا نو سلام کیا جے، انہوں میں کہہ کے آیا سا بیٹیے تو بیمار مدینے رو، تیرا ویر علی اکبر نو میں بھیجاں گا، جدو تو ٹھیک ہو جائیں گی تینوں لے جائے گا، اس میری بیٹی نو بھی میرا سلام کہہ دے آجے۔ ادھر فرما رہے نے صبر کرنا جدو میں کٹ جاواں، میرا لاشا ویک کے ماتم نہ کرے آجے، پٹنا نہیں بابیلا نہیں ہو کرنا، صبر کرنا ہے حوصلہ کرنا ہے۔ اے باتاں کر دینے پہ حسین دی ماں جمی بہن زینب دیاں ہچکیاں نکل گئی، سیدہ زینب رو لگ پئی، سیدنا حسین اٹھے بے اپنی ماں جمی بہن نو سینے لا کے آندے نے بہنا حوصلہ کر گل کی، بہن رو کے آندی ویرا اس واسطے رو رہیاں کہ دشمنہ دیا تلواراں نے میرے ویر حسین نو مجبور کر دیتا ہے، دشمنہ دیا تلواراں نے میرے ویر حسین نو مجبور کر دیتا کہ نہ مجبوری اندر میرے ویر دا لاشا میرے سامنے آئے گا۔ حضرت حسین ماں جمی بہنو سینے لا کے آندے نے بہنا زینب میرا کٹا پھٹا لاشا ویک کے وال نہ پٹی گریبان نہ بھاڑی، صبر کری نی ماں جمیے صبر کری، انج صبر کری جویں نانے پاک محمد صلی اللہ علیہ وسلم نے جنگ احد اندر دادا جی امیر حمزہ دی شہادت صبر کیتا سی۔ حضرت حسین پاک آندے نے ماں جمیے انج صبر کری
جویں میری تیری امی فاطمہ نے نانے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی وفات تے صبر کیتا سی، انج حوصلہ کریں صبر کریں۔ جناب حسین کی فرماندے نے اے زینب نہ رومی منو جے میں مارے جاواں، وال نہ پٹی گریبان نہ بھاڑی، ویر اپنی بہن میدان کربلا دے اندر آندا ہے اے زینب نہ روئی منو جے میں مارے جاواں، نانے پاک دے دین دے اتوں جے میں وارے جاواں، وال نہ پٹی گریبان نہ پھاڑی، اے وصیت میری صبر کری تو میری بہنا، مدد کرے رب تیری، جنتی پھل جنتی نواب حسین رضی اللہ تعالیٰ نو امام حسین اپنے اہل بیت نو درس دے کے باہر نکلے، تے بند گھٹ کے بن لیا، گھوڑے تے بہ گئے، دشمنان دے سامنے حضرات صفاں دے اندر گھس گئے۔ کعبہ دے رب دی قسم جدر جاندے نے بہادر باپ دا بہادر بیٹا صفاں ویلیاں ہی کردہ جاندہ ہے، دشمنان دے نال گھوڑے تے بہ کے لڑ دے جا رہے ہیں۔ دشمنان نے پہلا بار گھوڑے تے کیتے، گھوڑا کٹ گیا، حسین پاک زمین تے آئے، پیدل لڑنا شروع کر دیتا، لڑ دے 58-59 سال دی وڈیری عمر دا بزرگ حسین رضی اللہ تعالیٰ نو داڑھی سر تے وسمہ لگے آئے، لڑ دینے پہ قبیلہ مذہب نہ تعلق رکھن والے ایک بے ایمان نے پہلا بار سجے بازو تے کیتا، بازو کٹ کے حسین دا زمین تے گر گیا، کھبے بازو نہ تلوار پھڑی، کھبا بازو بھی کٹ گیا، پے در پے تیر لگے، تلواراں لگیاں، شمر بے ایمان آندا لوکو بڑے بڑے بہادر ویکھے نے، خدا دی قسم حسین جیسا بہادر کدے بھی نہیں ویکھیا۔ دشمن کثیر تعداد اندر، حضرت حسین کلے ہی لڑدیاں آخر زخمہ نال چور ہو کے زمین تے گرے۔ حضرات روایات اندر ہوندا ہے جدو زمین تے گرے شہید ہوئے، جسم تے تیر تلوارے نیزیاں دے وار گنے گئے، حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے جسم تے 43 نیزے لگے نے، 43 نیزے لگے، 34 تیر لگے نے، 33 تلواراں دے وار کھا کے میرے آقا دا دوترا زمین تے ڈگ پیا۔ کوفی آندے نے گردن کٹ دیو، گردن جسم تو اللہ کیتی گئی، 10 شاہ سوار گھوڑے دوڑا کے شہدائے کربلا دیاں لاشاں نو گھوڑیاں دے پیراں تھلے رون دین دے نے، خیمیاں نو لوٹ لیا گیا، عورتاں بے بس مجبور بیبیاں، اہل بیت دیاں خواتین نو قیدی بنا لیا گیا۔ حضرت حسین پاک دا چہرہ کٹی گردن، انہاں بے ایمانہ نیزے تے ٹنگی تے کوفے دی طرف روانہ ہو پے۔ بخاری اندر لکھے ہے لوکو، ترمذی دی روایت ہے، اینج ایک برتن دے اندر حسین پاک دا چہرہ کٹی گردن، خون داڑی تے سر نال سک سک کے چمڑ گیا۔ خدا دی قسم او حسین جیندہ چہرہ میرے پاک پیغمبر نال ملدا جلدا ہے، کٹی گردن، سر مبارک ایک برتن اندر پہ ہے۔ عبید اللہ کوفے دا گورنر بڑا لعنتی بدبخت بندہ ہے، انہیں سوٹی چھڑی پھڑی حسین پاک دے ہونٹاں تے مار دے، نک تے مار دے تے تنزن گلاں کر دائے، سوٹی
چھوٹی دیاں حجاں جنتی نواب جیڑا جنتی نوجواناں دا سردار ہے خدا دی قسم جنوں نبی پاک چمیاں کر دے سینے لایا کر دے اس حسین دے کٹی گردن ہونٹاں تے عبید اللہ خبیث نے چھوٹی دیاں حجاں ماریاں نالے گلاں کردہ ہے انس بن مالک اگے بڑھ کے آندے نے اوے لانتی خبردار بدبختہ رک جا خبردار حسین دے ہونٹاں تے جے چھڑیاں نہ مار میں انس بن مالک نے آپ ویکھے آئے جے نہ ہونٹاں تے تو چھڑیاں مار نہ پہ آئے نہ ہونٹاں نو آمینہ دے لال چمیاں کر دے سے اوے عبید اللہ لانتی جے نہ ہونٹاں تے حسین رضی اللہ تعالیٰ نو دے ہونٹاں تے ناکتے چھڑیاں مارنا پیا اے نہ ہونٹاں نو علی چمیاں کردہ سی فاطمہ چمیاں کردی سی انہوں غصہ بڑا آیا ہے لیکن بزرگ صحابی کچھ نہ بگاڑ سکیا آندہ زین العابدین بیمار کربلا نو قتل کرو حسین دی ماں جمی بین زینب بیمار کربلا زین العابدین دے اوپر گر گئی آندھی عبید اللہ اجے بھی تو نہیں ہو رجیا میرے 72 نو ذبح کر دیتا ہے عورتاں دا ایک کوئی نگران زین العابدین بچہ بیمار بچیا ہے جے انہوں قتل کریں گا حسین دی ماں جمی زینب نو پہلا قتل کرنا پے گا انہیں قتل دا ارادہ ترک کر دیتا ہے زین العابدین دے وچوں آج بھی میرے پیغمبر دی آل اس کائنات اندر موجود ہے حسین دی آل اہل بیت موجود اور قیامت تک کے سلسلہ جاری رہے گا صرف زین العابدین ہی بچے نے اندے وچوں لڑی جاری ہے خدا دی قسم عبید اللہ چند سال گزرے مختار سقفی آیا میرے پیغمبر دے دوترے حسین دے قاتلین نو انہیں ذبح کیتا انہاں دیاں گردناں وڈیاں گردناں کٹیاں تے کوفے لوگاں کل بھیجیاں عبید اللہ دا او جڑا میرے حسین دا قاتل ہے جنہیں سوٹیاں ماریاں سن کٹی گردن کٹے چہرے تے سوٹیاں ماریاں سن ان دی کٹی گردن پئیے اچانک شور پہندہ روایت ترمذی دی مسلم اندر بھی روایت موجود ہے لوگ آندے نے آ گیا لوگ آندے نے آ گیا لوگ رستہ دیتا ویندے نے ایک ساپے ایک ازدہائے عبید اللہ دی گردن دے کولا کے چہرے کولا کے نکتے ہونٹا تے ساپ ڈنگ ماری جاندے ساپ ڈنگ مار دا لوگانو دس دا لوگو اے او بدبخت جن حسین دے ہونٹا تے چھڑیاں ماریاں سن سپ اسے جگہ تے عبید اللہ دے ڈنگ مار دے دس رہے نے اہل بیت ظلم کیتا بدلے اندر جس جگہ تے حسین دے نے سوٹی ماری سپ نے ڈنگ مارے ہیں سپیں دے ناک اندر داخل ہویا کچھ دیر بعد نکل دے یہ 3 مرتبہ عمل بار بار دہرایا گیا اور لوگوں میں دسنا چاہنا اللہ خدا دی قسم رب سچا رب دا رسول سچا تے محمد پاک دا حسین بھی سچا کہو بے شک خبر مدینے پہنچی حسین شہید ہو گئے نبی پاک دی بیوی ام سلمہ سب کو رسی اللہ تعالی عنہا ام سلمہ نے سنیا چیخ نکلی بے ہوش ہو کے زمین تے ڈگ پئی رو کے آندیاں نے لوگوں کوفے والے نے چنگا نہیں کیتا حسین نو شہید کیتا ہے جیڑا ٹائم وقت تسا کربلا دے اندر 10 محرم دس رہے ہو میں ام سلمہ نے آپ سنے ہیں پہاڑاں دے وچوں جنات دی رون دی آواز آ رہی سی آج پتہ لگ گیا امام حسین دی شہادت اتنی غمناک شہادت اتنا ظلم ہے اور مظلومانہ طریقے نال شہید کیتے گئے نے کہ حضرت حسین دی شہادت وے کہ پہاڑاں دے اندر جنات بھی چیخا مار مار کے رون دینے پہ اے گل سید ام سلمہ نے فرمائی رضی اللہ تعالی عنہ اور فرما دیا نے ربا
جنہ نبی پاک دے دوترے جنتی نواب نو شہید کیتا ہے، قتل کیتا ہے، تے جڑے مشورہ دین والے تے جنہ نے قتل تے خوشیاں منائیاں نے، اے اللہ میں تیرے نبی دی بیوی ام سلمہ مومنہ دی ماں بد دعا کرنیاں قاتلین حسین دیاں قبرانو جہنم دی اگ نال بھر دے اور انہاں تے لعنتاں برسا۔ تسی پاویں لعنت نہ ہی پاؤ، قاتلین امام حسین تے انشاءاللہ قیامت تک لعنتاں پیندیاں رہن گی۔ جنہاں نے ظلمن اہل بیت کربلا دے اندر 72 تے ظلم کیتا ہے، میرے حسین تے ظلم کیتا ہے رضی اللہ تعالیٰ، خدا دی قسم انہاں تے قیامت تک لعنتاں برسدیاں رہن گیاں۔ رب سچا، رب دا رسول سچا، رسول دا حسین بھی سچا، زندگی رہی باقی باتاں پھر کسے موڑتے۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بیماراں واسطے انشاءاللہ پھر کس مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔ ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی۔ ہو کے چپ چاپ بوا اکھیاں دا میں ڈھونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔ اج سجن ساتھی بیلی چھڈی جانا وا، جیندے وچ رہندا ساں حویلی چھڈی جانا وا، اللہ جانے نال میرے اگے کی ہونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔ گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں، ویکھ ویکھ اکھاں مینوں سب دیاں رونیاں، کفن دے وچ مکھ اپنا لکونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔ مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے، بہ کے میرے کول میرے اپنے رونا ہے۔